ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے طارق محمود کولوں اپڈیٹ سنو۔ غیر قانونی طور اتے بھارت دے زیر قبضہ جموں کشمیر وچ بھارتی جیل وچ شہید سینئر حریت رہنما محمد اشرف صحرائی بھارتی قبضے دے خلاف مزاحمت دی علامتن کشمیری عوام محمد اشرف صحرائی کو راہ آزادی وچ ایک دیوے دے طور اتے دکھدیں اور انہاں دی تحریک آزادی واسطے دیتی گئی قربانیاں کشمیریاں دے دلاں وچ ہمیشہ زندہ و تابندہ ہیں۔ بھارتی جیل وچ محمد اشرف صحرائی دے منظم قتل دے خلاف احتجاج واسطے روڑاں تے نکلنا ضروری ہے کیونکہ بھارتی حکومت سن خصوصاً 5 اگست 2019 تھی بعد کرونا وبا دی آڑ وچ کشمیریاں تے ظلم و بربریت دی تمام حداں پار کر دیتیاں۔ مودی حکومت حریت رہنماواں کو جیلاں دی سلاخاں دے پیچھے علاج معالجے تھی معروم کر کے قتل کر رہی ہے۔ اس واسطے کشمیری عوام اور دنیا پار وچ مقیم کشمیریاں سمیت انصاف پسند لوکاں کو محمد اشرف صحرائی دے حراستی قتل اور رات دے نیرے وچ بندوق دی نوک تے دفنانے دے خلاف آواز چینی چاہیے ہے۔ قابض بھارتی حکام سن تحریک حریت دے چیئرمین محمد اشرف صحرائی دے حراستی قتل دے خلاف مظاہریاں دے تناظر وچ پورے مقبوضہ ریاست جموں کشمیر وچ سخت پابندیاں عائد کر رکھیاں۔ اس دے باوجود پوری مقبوضہ ریاست جموں کشمیر وچ عوام سن اپنے محبوب قائد اور تحریک آزادی نال مکمل وابستگی دا نہ صرف اظہار کیتا بلکہ سری نگر سمیت سارے ضلعوں وچ انہاں دی غائبانہ نماز جنازہ ادا کیتی گئی۔ آزاد کشمیر اور پاکستان سمیت برطانیہ، جرمنی اور دوسرے ملکوں وچ مقیم کشمیری اپنے عظیم قائد محمد اشرف صحرائی اور کو خراج عقیدت پیش کر رہے ہیں۔ محمد اشرف صحرائی بھارتی جبر و استبداد دے خلاف مزاحمت دی علامتن نہ صرف انہاں دی بلکہ انہاں دی پورے خاندان دی قربانیاں کشمیر دی تاریخ وچ سنہری حرفاں دے نال لکھیاں جلسن۔ پچھلے سال انہاں دے جوان پتر جنید صحرائی سن جام شہادت نوش فرمایا جس تے حریت رہنما دا آخنا آسا کہ بھارتی حکومت انہاں دے پتر کو شہید کر سکتی ہے لیکن انہاں دے نظریے کو نہیں۔ کشمیر تھے کہ پوری دنیا وچ مقیم کشمیری عظیم لیڈر کو خراج عقیدت پیش کر کے ثابت کر رہے ہیں کہ شہیدان دے مشن دی تکمیل تک اے مقدس جد و جہد جاری و ساری رہسی۔ حریت پسند تنظیماں اور غیر قانونی نظربنداں دے اہل خانہ اپنے پیاریاں دی فوری رہائی واسطے بین الاقوامی انسانی حقوق دی تنظیماں اور عالمی برادری تھی مداخلت دا مطالبہ کر رہے ہیں۔ شہید محمد اشرف صحرائی اور دوے کشمیر دے شہید تحریک آزادی دا قیمتی اثاثہ ہیں جڑے اپنے مادری وطن دا مستقبل اپنے خون دے نال لکھ رہے ہیں۔ مقبوضہ کشمیر وچ کل جماعتی حریت کانفرنس سن کشمیری عوام تھی اپیل کیتی ہے کہ وہ بھارتی ظلم، جبر اور ناانصافیاں دے خلاف آواز بلند کرنا واسطے زبردست احتجاج کرن اور جگہ جگہ محبوب قائد دی غائبانہ نماز جنازہ ادا کرن۔ محمد اشرف صحرائی ایک عظیم رہنما سے تحریک آزادی کشمیر وچ انہاں دا کردار ناقابل فراموش ہے۔ ضروری ہے کہ محمد اشرف صحرائی کو خراج عقیدت ادا کیتا جلے اور انہاں دے حراستی قتل دے خلاف بھرپور احتجاج کیتا جلے۔ بین الاقوامی برادری کو چاہیے کہ وہ مقبوضہ ریاست جموں کشمیر وچ بھارتی مظالم دا فوری نوٹس کریں اور بھارت دے زندان خانے وچ جتنے بھی قیدی ہیں انہاں دی رہائی دے واسطے اقدامات کرن۔